او کیویں اے مولویاں دا کام تے کوئی نہیں سی سیاست جاندا او تساں کیویں سیاست جا گئے ہو او تسی تے سیاست نہ کردے میں کہا سا نہیں کردے تو اپنے نو آکھ دے انہاں پی پی والے نو انہاں لیگی والے نو انہاں پی ٹی والے نو آکھ انہاں نو کہے بندے دے پتر بنو تساں وی تے کلمہ نبی دا پڑھے سانو نہیں چاہیے یہودیاں دا قانون ساڈے واسطے قرآن کافی ہے پارلیمنٹ دے اج اعلان کرن کہ اساں پاکستان دے اندر قانون جناب خدا نظام مصطفیٰ تاسی نفاذ میں کرنے پارلیمنٹ والے جتنے پیر رکھن گے انہاں دے جتیاں سی سر تے نہ رکھیے تے پھر گل کرنا خدا دی قسم اور لوگ آتے تسی نماز پڑھاؤ میں کہ باہر روڈ دے بیبیاں مسلماناں دی بیٹیاں بھیک منگن تو سانو آندا نماز پڑھو اور جناب باہر بیبیاں دی عزت لٹی جائے تو سانو آندا نماز پڑھو باہر لوگ سود کھان تو سانو آندا نماز پڑھو باہر لوگ سریعام شراب پین تو سانو آندا نماز پڑھو لوگ جناب اللہ ذخیرہ اندوزی کر تو سانو آندا نماز پڑھو لوگ ملاوٹ کر تو آنے نماز پڑھو لوگ ہر شے 2 نمبر وچ تو آنے نماز پڑھو نماز بعد روزہ بعد حج بعد جہاد پہلا اور او جہاد معاشرے دے انہاں برائیاں دے خلاف ہے جس نو بابا خالد حسین رضوی نے اور آقا صاحب حسین رضوی نے سانو لڑن کا حکم دیتا ہے کہ ایسا ہر برائی دے خلاف لڑ جانا ہے نواز شریف کی تھی قوم کی بیٹی ہے زرداری کی بیٹی قوم کی بیٹی ہے سالو مینو جواب دیو جڑیا روڑ جتے خیرات منگ دیا کھڑے نے کیا یہ بیٹیاں نہیں مصطفیٰ نے تے سانو دسیا سی بیٹی بیٹی ہے بھاویں اپنی ہوے تے بھاویں دشمن ہوے